رمضان جب 39 دن گزریا نبی فرمایا یا علی جلدی آ مدینے پہ نبی فرمایا جڑا میرے پھرا دے آن دی پہلا مبارک دے سی او دی میں جنت ادا منگا کوئی صحابی مدینے دے پاسے کوئی مکے دے پاسے کوئی پیچھے کوئی اگے تے سرکار سلیمان آسمان والے پاسے انہاں کیا سلیمان بڑھڑا ہو گئے ضعیف ہو گئے علی آوے مدینے آلو علی آوے مکے آلو آسمان آل کی ویدہ ہے سلیمان آدھے تو سانوج منیا نہیں جو منر دا حق آئی او علی